میرے سجنو، بیلیو تے بزرگو، داستان ڈھول سمی۔ اج اسیں اس داستان دا چھیواں حصہ پیش کر رہے ہاں۔ اس داستان دی فرمائش کردے نیں بہاولپور توں اللہ دتہ وٹو، چیچہ وطنی توں لطیف رحمانی، صفدر شاہ کباڑیہ، محمد اکبر رحمانی، مقصود عرف بابا کالا، بابا محمد شفیع رحمانی، پنڈ رسولپور جٹاں توں اجمل حسین، بابا محمد اسلم رحمانی، بابا مجید، اصغر علی جعفری، خانگاہ ڈوگراں توں سبحان بھٹی تے چمن بھٹی، اٹلی توں گرتاج سنگھ مان، ظفر ببلی بھٹی، سپین توں رانا شبیر آزاد، انگلینڈ توں بلبیر سنگھ کنول۔ اسیں اپنے ایہناں سنن والیاں دا شکریہ ادا کرنے آں۔ میرے سجنو، اسیں داستان دے پنجویں حصے وچ دسیا سی بھئی جدوں ڈھول بادشاہ سمی نوں لے کے چلا گیا تے راہ وچ اوہناں نوں اک جنگل وچ رات پے گئی۔ ڈھول بادشاہ سمی نوں کہن لگا، توں سوں جا، میں پہرا دینا واں۔ جدوں رات دا پچھلا پہر ہویا تے سمی کہن لگی، ڈھولیا، ہن توں سوں جا، پہرا میں دینی آں۔ ڈھول بادشاہ سوں گیا، سمی پہرا دین لگ پئی۔ تھوڑی دیر بعد سمی نوں وی نیند آ گئی تے اوہ غفلت دی نیند سوں گئی۔ اونٹھ اٹھ کے جھاڑیاں نوں جا وڑیا۔ اونٹھ جدوں جھاڑیاں چ وڑیا تے پانی دیاں مشکاں جھاڑیاں نال اڑ کے پاٹ گئیاں تے سارا پانی ڈلھ گیا۔ سمی اٹھی، نہ اوتھے اونٹھ نہ پانی۔ جدوں سمی پانی دی تلاش وچ گئی تے ویکھیا پانی سارا رڑھ گیا ہے۔ سمی آ کے ڈھول بادشاہ نوں کی کہندی اے، صادق بھٹی پیش کردا اے، لالہ جی ریکارڈ کردے نیں تے شاعر نذیر سلطانی لکھدا اے۔ پت ستیا وے ڈھولا، سمی بول کے کہندی۔ جدوں اٹھیا جی ڈھولا، سمی کول آ کے بہندی۔ مینوں لگی اے پیاس، دس پانی کتھوں پیواں؟ مینوں مل جاوے پانی، میں تے ڈھولا فیر جیواں۔ جدوں اٹھیا جی ڈھولا، اٹھیا جی ڈھولا، اوتھوں پانی لین جاندا۔ اوہ جنگل چ پھردا، پانی نظر نہیں آندا۔ پنجاں پیراں دا پپل ڈھولا ویکھ اوتھے جاندا۔ اوتھے ویکھی سو کھوہی وچ بوکا اوہ پاندا۔ اوتھے کڈھدا اے پانی، اس رج کے جی پیتا۔ ڈھولے پیتا اے پانی، شکر رب دا اج کیتا۔ اوتھے سوں گیا ڈھولا، الادین دا جایا۔ اوتھوں نکلیا سپ، ول ڈھول دے آیا۔ آ کے ڈھول دوالے، ڈھول دوالے سپ گیڑا جی لایا۔ چڑھ کے ہک اوہدی اتے، مونہہ مونہہ نال لایا۔ ساہ ڈھول دا پیتا، سپ ہو گیا اے راہی۔ اج ہو گیا اے ودیا، الادین دا جایا۔ میرے سجنو، ایدھر سمی ڈھول بادشاہ دی اڈیک کردی اے، پر ڈھول نہیں آؤندا۔ کول جھاڑیاں وچوں اک بینڈا بول رہیا سی۔ سمی اس بینڈے نال اک گل کردی اے۔ اوہ کیہڑی گل کردی اے، صادق بھٹی پیش کردا۔ آہندی بول نا بینڈے، بول نا بینڈے، میری کنڈ دے اوہلے، تینوں دھپ ساڑدی، مینوں ساڑیا اے ڈھولے۔ تیری ٹیں ٹیں سنیندی، مینوں آؤندیاں نیں ہاساں۔ میرا مل پاوے ڈھولا، جا کے روم میں واساں۔ میرے سجنو، سمی اوتھوں اٹھ کے ڈھول بادشاہ دے کول آؤندی اے۔ اوہ ویکھدی اے ڈھول بادشاہ پپل دے تھلے پیا اے۔ سمی پپل نال اک گل کردی اے۔ اوہ کیہڑی گل کردی اے، صادق بھٹی پیش کردا اے۔ کھڑا جنگل چ پپلا، کھڑا اے پپلا، ایہہ کی ظلم کمایا۔ میرا جیوندا سی ڈھولا، جدوں تیرے کول آیا۔ تینوں پٹ کے ساڑاں، جڑاں کر دیاں خالی۔ تیرے کراں ٹوٹے، روے اک نہ وی ڈالی۔ اج رنڈی میں ہو گئی، رنڈی میں ہو گئی، سمی محلاں والی۔ میرا ماریا ای ڈھولا، جیہڑا روم دا والی۔ اوتھے آ جاندا طوطا، آ کے رکھ تے اوہ بہندا۔ اوہنے ویکھیا ڈھولا، گل سمی نوں کہندا۔ تینوں ڈھول بتھیرے سانوں لبھنا نئیں بھائی۔ ہن روندی کاہنوں سمی، میرا ڈھول گیا ای۔ یارو سندر طوطا اوتھے آن کے رویا، میتھوں کھوہیا سی ڈھولا، تیتھوں رب سوہنے کھوہیا۔ حکم اللہ دا ہویا، طوطے کیتیاں دعاواں، سپ نکل کے آیا، میں تے صاف پرتاواں۔ چڑھ کے ڈھول دے سینے، مونہہ مونہہ نال لایا، جیہڑا کھچیا سی اوہنے، اوہدا ساہ پرتایا۔ ڈھول پڑھیا جی کلمہ، پڑھیا جی کلمہ، ساہ لما سارا لیا، سوہنے رب نے جی اوہدا فیر ساہ پرتایا۔ ڈھول بول کے کہندا، منگ طوطے کولوں معافی، نی توں طوطے ولوں سمیے دل کر لے صافی۔ میرے سجنو، طوطا، اونٹ، سمی تے ڈھول بادشاہ اوتھوں ٹر پئے۔ اگے تیمور بادشاہ دی بادشاہی آ گئے۔ ڈھول بادشاہ کہن لگا، ایتھے ڈیرا لا لئیے تے کجھ دیر آرام کر لئیے، نالے کجھ شکار کر کے لیاؤنا واں تے اوہنوں پکا کے کھانے آں۔ اوسے ویلے تیمور بادشاہ دے دو پتر اوتھے آ گئے تے آ کے اوہناں نے ویکھیا بئی اک بڑی خوبصورت لڑکی ایہناں دے نال اے۔ آ کے پچھن لگے، توں کون ایں؟ کہن لگا، مینوں ڈھول بادشاہ کہندے نیں۔ توں ایں ڈھول شہزادہ؟ شہزادہ کہن لگا، آہو میں آں۔ کہندا، تیری ساڈی سر دھڑ دی بازی اے، یا توں سانوں مار کے ساڈا سب کجھ لے جا تے یا اسیں تینوں مار کے ایہہ لڑکی لے جاواں گے۔ مقابلہ ہویا، ڈھول بادشاہ نے دوواں شہزادیاں دے سر لاہ دتے تے باقی سپاہی ویکھ کے نس گئے۔ ڈھول بادشاہ نے دوویں شہزادیاں دے سر لاہ کے گھوڑیاں دے گل بنھ کے بھجا دتا۔ جدوں گھوڑے دربار اپڑے، تیمور بادشاہ شہزادیاں دے سر ویکھ کے بڑا غصے چ آیا تے سپاہیاں نوں کہن لگا، ایہناں نوں کیہنے قتل کیتا اے؟ سپاہی کہن لگے، جنگل وچ اک بڑا نوجوان تلوار دا دھنی سی، اوہدے نال اک شہزادی سی، ایہہ اوہنوں کھوہن لگے تے اوہنے ایہناں دے سر لاہ دتے۔ تیمور بادشاہ فوج نوں حکم دیندا اے، جاؤ اوہنوں گرفتار کر کے میرے کول لیاؤ۔ فوج نے جنگل نوں گھیرا پا لیا۔ جدوں طوطے نے ویکھیا تے ڈھول بادشاہ نوں جا کے کہن لگا، ڈھولیا، اپنی جان بچا لے، فوج نے چار چفیرے جنگل نوں گھیرا پا لیا اے۔ ڈھول بادشاہ کہن لگا، میں تہانوں چھڈ کے نہیں جا سکدا۔ طوطا کہن لگا، ڈھولیا، اسیں تے بچ بچا ای جاواں گے، پر توں کتے نکلن والی گل کر۔ ڈھول بادشاہ کہندا، تسیں لک جاؤ، میں جاناں تے فوج جانے۔ اوہنے اوہناں نوں لکا دتا تے جدوں فوج کول آئی تے ڈھول بادشاہ نے ہتھ کھڑے کر دتے۔ آکھیا، میں تہاڈے نال مقابلہ نہیں کرنا چاہندا، مینوں گرفتار کر کے تیمور بادشاہ دے کول لے جاؤ، میں اوہدا انصاف ویکھنا چاہنا واں۔ فوج نے اوہنوں گرفتار کیتا تے لجا کے تیمور بادشاہ دے سامنے پیش کیتا۔ تیمور بادشاہ نے اوہنوں قید کروا دتا۔ اوس توں بعد کی ہویا، میرے دوستو، سجنو، بیلیو تے بزرگو، ایہہ اسیں تہانوں داستان دے ستویں تے آخری حصے وچ دساں گے۔ ایہدے نال ای شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر ایہدے ستویں تے آخری حصے نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک اللہ حافظ، اللہ حافظ۔